علیہ الصلاۃ والسلام نزیل کا حیث متجاہت رکابی وضیف کا حیث کنتو من البلاد یا صاحب العصر والزمان علیہ الصلاۃ والسلام ادرکنی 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 ولا تہلکنی بحق امک وجدتک علیہم الصلاۃ والسلام رب صلی علی محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم عظیم اللہ عزت پاک سید آدھا صدقہ صف ازا قبول اور منظور دور نزدیک تو چل کے آنے والے ہنوں قدم قدم تے اجر عظیم عطا فرما بانی مجلس ازا قبلہ و کعبہ جناب علامہ سید ریاض حسین رضوی صاحب دی زندگی دراز فرما مالک انہاں دے خانوادہ دے مرحومین دے درجات بلند فرما عظیم اللہ پاک مخدومہ دی عظمت دا صدقہ حاضرین مجلس دے مرحومین لاوارث مومنین مرحومین اور بالتخصیص شہدائے ملت جعفریہ دے درجات بلند فرما مالک اللہ میری مظلوم قوم نو اتحاد و اتفاق نصیب فرما علی ولی اللہ پڑھن والے عالمین جتھے وسدے نے ظالم دے ظلم اور دشمن دے شر تو محفوظ فرما اچھی آمین آکھنا وارث پاک دے ظہور پاک تعجیل فرما ساڑیاں خطاواں ساڑیاں غلطیاں معاف فرما کے وقت ظہور ناصرین حجت شمار فرما بعد ظہور پاک امام عصر علیہ السلام دے قدمین اچ مالک دی سپاہت شہادت نصیب فرما قبولیت دعا دی خاطر صلوات ہک پڑھو با جماعت پڑھو اور خلوص نال پڑھو اللہم صلی اللہ محمد و آل محمد اجل فرجہم وساحل مخرجہم واجب القدر عزت مواب سادات غیر سادات میرے بعد ممبر پاک تھے میرے بادشاہ حضرت امام حسین علیہ السلام دے اپنی اپنی وضع دے دو اپنی مثال آپ مدہ خان برادر عزیز وقار جناب قاضی وسیم عباس صفدر صاحب قبلہ اور جناب علی عمران جعفری صاحب میرے تو پہلے بھی پڑھن والے سید سردار کمال نوکری کر گئے زیارت ہو گئی قبلہ دے حکم دی تعمیل ہو گئی ممبر پاک تے حاضری ہو گئی مدینہ شہر عید دا دن انہاں دا بچپن جنہ تے بچپن جوانی بڑھاپا دے لفظاں دا اطلاق نہیں ہوندا بہت ہی اختصار نال میں قاضی صاحب بھائی علی عمران میں حضرت قمر جلالوی دیاں 4 سطریں پڑھ کے تے اپنی اصول دی نماز دی پہلی رکعت مکمل کرنی پاک شہزادے چل دے ہوئے صدیقہ عالمیان بی بی دے مسلح دے قریب آئے اماں ساڑا سلام شہزادے میرا بھی سلام اماں جید دا دن ہے مدینہ خوشی دا ماحول ہے دنیا تے امیر صدوامن علیاں دے پتر آج عید دے دن قیمتی اچھے لباس پاکے مدینہ دی گلیاں چل رہے اماں دنیا دے عام امیران دے پتر ہیں اسی کائنات دے امیر دے پتر ہیں شکریہ یا علی علیہ السلام الحمدللہ بڑی ہولے ہولے قبلہ کیونکہ ماشاءاللہ جڑا حضرت امام حسین علیہ السلام دے مدہ خان نال منافقت کرے او منافقہ نال ہی اٹھی میں قاضی صاحب قبلہ دنیا تے حضرت امام حسین علیہ السلام دے ذکر نال ایک کمال پہچان علی عمران جی وے ماتمی بھی ازادار بھی میرا کربلا دا سنگتی بھی سفر معراج دا سنگتی میں انہاں دی نظر 4 سطریں کرنی ہیں جیڑا بندہ گھروں ٹر آندا ہے نا جی کام چھڑ کے کاروبار چھڑ کے وقت صرف کر کے جیڑا مجلس سے چاہ گیا وہ آیا ہی ذکر سنانے اگوں قبلہ جی درجے نے کوئی اچھا بول کے عبادت کر دے کوئی کم بول کے عبادت کر دے کوئی خاموش بیٹھ کے بھی حضرت امام حسین علیہ السلام دی مجلس اللہ دی بہت وڈی نعمت ہے اور اس نعمت دا پہلا وڈا فائدہ ہے جتنا وقت خلوص نال بندہ ذکر حسین اچ بہ جاوے اللہ او وقت زندگی اچ شمار نہیں کردا ذکر پاک اچ باون والا وقت زندگی دا اوور ٹائم ہے مالک نعمت عظما نصیب کریں چاچا جی سرکاراں فرمایا او عام امیراں دے خود سخت امیراں دے پتر ہیں ساڈے بابے نو اللہ امیر بنایا ہے بڑی مہربانی اما جان ساڑھے کپڑے پاک صدیقہ یاد رکھنا صدیق اور عام سچے فرق ہے عام سچا واقع دا محتاج ہے واقعہ ہوئے گا انہوں بیان کرے گا وہ سچا ہے مثلا جیڑا بھی سچا بندہ مجلس دی رپورٹ کسی نو دیونا چاہے جب تک مجلس ہوئے نہیں وہ دس نہیں سکتا
مجلس 9 بجے شروع ہوئی ہے، 8:30 بجے کوئی بھی نہیں دس سکتا پہلے کہیں پڑھنا ہے، بعد کہیں پڑھنا ہے، کتنے سنن آن گے، کتنے پڑھن آن گے، کتنا وقت بابا جی مجلس جاری رہے گی، پہلے مجلس ہوئے گی پھر کوئی بیان کرے گا۔ صدیق اور صدیقہ اس سچے نو آدن جڑا واقع دا محتاج نہ ہوئے، جو آنکھیں ہو جائے۔ صاحب بولنا حیدری علی علیہ السلام، با اتنی عبادت دا حصہ چاہیے دا جیڑا مل گیا۔ فضائل دے کمال مدا خان تو انہوں مالکان دے سونے قصیدے سنا، انہیں سمجھو میں بھی اپنے انداز دا قصیدہ پیا پڑھ دا۔ اب صدیقات کو لوں پترہ پوچھے اماں ساڑھے عید دے لباس، ایک لمحے دی تاخیر دے بعد صدیقہ عالمیان فرمایا درزی کول، اے ہے صدیقہ دا تعارف۔ صدیقہ آدھے بس بی بی فرمایا درزی کول تے اللہ کے جبرائیل ملائک دی سرداری والا تاج اتار، میری عبادت چھڑ۔ او صدیقہ مسلح تے آکھے درزی کول جنت جو لباس جا، چاہ درزی بن کے حسین دے دروازے تے جا۔ بڑی مہربانی۔ اچھا علی ولی اللہ، علی ولی اللہ، صاحب بولنا باجماعت بولنا حیدری علی۔ اب لباس جنت اٹھا کے حضرت جبرائیل دروازہ نزول تطہیر تے آکے، آج نہیں آکھیا سردار ملائکہ میں جبرائیل ہاں، میں تاجدار ہاں، میں امین وہی ہاں، نہ فرمایا انا خیاط الحسنین، میں حسنین دا درزی ہاں۔ لباس پہنچ گئے، مخدومہ نے درود پاک پڑھ کے درود دے وارثاں نو جنت اتھوں دے لباس پوائے جتھوں دے سردار ہم۔ شکریہ جی۔ اب جنت دے سرداراں دے بدن تے جنت دے لباس زیب تن ہو گئے۔ اما اسی تکیہ ہے اج مدینے دے بچے، مدینے دے سرداراں دے بچے سواریاں تے نے۔ ایک حصہ مجلس دا میں پڑھ چکا تے اما ساڑی سواری تسبیح توحید بھائی جان جاری رہی قبلہ بھائی جان، تسبیح بی بی پڑھ دے رہے تے بی بی فرمایا سواری نانے تو منگو، لباس میں دیتے جاؤ سواری نانے تو منگو۔ خرامہ خرامہ چل دے ہوئے اس گھر دا ایک پاک دروازہ مسجد اچ کھل دے، نبی سے نے مسجد اچ شہزادے دروازہ کھول کے مسجد، ایک نانے دے دائیں زانو تے ایک بائیں زانو تے، نانا کپڑے جنت چو اماں منگوا دیتے تے نانا سواری دی ضرورت ہے تے مہربانی کرو اپنی شان مطابق سن سواری عطا فرماؤ۔ فرمایا صرف اپنی شان یا تواڈی شان؟ نانا جی میں مناسب لگے۔ نگاہ نبوت نے، مدینہ العلم نے اللہ دی پوری کائنات دا جائزہ لے کے شان مطابق سواری پیش کرن واسطے زمین والے پاسے سر جھکا کے آکھیا آؤ میری دوش حاضر۔ بڑی مہربانی، بہت شکریہ۔ اب شان مطابق سواری مل گئی، جدو سواری تے سوار ہو گئے اب حسین بولے۔ بابا جی حضرت امام حسین علیہ السلام دا کمال قصیدہ نانے تے نواسے دا پیار پہ پڑھ دیں، یہ سمجھو یہ بھی قصیدہ ہے بھائی جان۔ اتھے بیٹھ گئے جدوں تو نانا او ویکھو نا او فلاں بندے دے بچے سواری کر رہے ہیں، انہاں دی سواری دی مہار ہے لگام ہے، او سجے مڑ دین کھبے مڑ دین، نانا سواری تے مل گئی لگام کوئی نہیں، مہار کوئی نہیں، اپنے پاک امامے تلوں ہو نبیاں دے سردار ہو زلفاں ظاہر کیتیاں جنہاں دیاں قسماں اللہ قرآن نے چاہیاں۔ بہت شکریہ جی۔ زلفاں حسین دے ہاتھے چاہی 4 سطریں پڑھن واسطے میں توڑے 7-8 منٹ لینے، اسے تے میری مجلس دا پہلا حصہ تمام ہے اتنا ہی، اور میں پڑھنے اور سلام کرنے لگا۔ اب امامہ پاکی چوں واللیل فخر واللیل زلفاں ظاہر ہویاں اب حسین دے ہاتھے ظاہراً 3 سال دا سانے، ظاہراً 3 سال دی ظاہری زندگی ہے۔ امام حسین علیہ السلام دے ننے ننے چھوٹے چھوٹے ہاتھ ہیں، انہاں ہاتھاں میں نبی دیاں زلفاں نو پکڑ کے حسین آدن نانا سجے، پاک رسول سجے ٹور پوندن، نانا کھبے، پاک نبی کھبے ٹور پوندن، کمر جلالوی قلم اٹھایا 5 بندے سمجھو تکافی ہے، وہ فرمیندن اے حسین دے ہاتھ نبی دیاں زلفاں نہیں بلکہ خدا کے بعد خدائی کی بات مٹھی میں۔ 2 شاعر بیٹھن، مالک قلم زبان اچ مزید تاثیر دے انہوں آدھے صرف ایک کوئی نہ سمجھے جو حسین دے چھوٹے چھوٹے ہتھاں چ نبی دیاں زلفن خدا کے بعد خدائی ایک 70 گھنٹے دی مجلس ہے، خدا کے بعد خدائی کی بات مٹھی میں، فرمیندے نبی کے بعد حیات و ممات مٹھی میں، آدن کمر نثار ہو ان ننے ننے ہاتھوں پر ذرا سی انگلیاں اور کائنات مٹھی میں۔ یا علی علیہ السلام، بڑی مہربانی۔ ایک حصہ تمام ہو گیا،
میں پھر پیادا میرے تو کروڑاں ارباں درجے حسین دے وڈے ذاکر ممبر تھے انتظار نہ کراواں مجلس دا عنوان ہے مجلس ادا چاہے شابان ہی ہے اور قاضی صاحب قبلہ بھائی علی عمران جناب ریاض رضوی صاحب قبلہ جان خوشی دے دن حسین نو رونا سنت رسول ہے میں بسم اللہ کرا کربلا دے بعد امام حسین علیہ السلام دے قتل ہونے دے بعد پتھر چند ستارے آسمان زمین حیوان انسان یہودی عیسائی ہر کوئی روئے وسدا ویلا سن کے رونا سنت رسول ہے اتنی دیر لگ دو میں گلاں کرنیاں نے ایک وسدے ویلے دی آزاداری تے ایک پھر لٹین دے بعد آزاداری کن شروع ہوئی عزت علی ویر دے حوالے ممبر 3 شعبان حسین دنیا تے آئے بادشاہ رسول جھولی اچ پتر نو چاہ کے نبیان دے سردار چوم چوم کے بیٹھے آدن اے میرے چوں میں اندے چوں اے دا خون میرا خون اے دا بدن میرا بدن اے دی روح میری روح فرمیندن جس تے میرا حسین راضی اس تے میں راضی جس دکھ میرے حسین نو دیتا اس تکلیف میں محمد نو پہنچائی پتر نو پیار پہ کر دن تے جبرائیل آ گیا 3 شعبان خوش اے تو اڈا لڑدا سو قیمتی امانت مالک نصیب کرن بعد السلام جبرائیل فرمایا اللہ دے پاک نبی اللہ عرش تو جنت چو ایک امانت بھیجیے امانت ہتھاں تے آئی تے ایک شیشی تاریخ نال پیار کرن والے آزادار ان دے وچ کربلا دی مٹی سر جھکا کے جبرائیل پہ دے اللہ دا پیغام اے ہے توڑے پتر دے مقتل دی خاک بھئی کیا کہنے اللہ پہ فرماندن 10 دیونا جس دن مٹی سرخ ہوئی تسا توڑا حسین مارے آ جائے گا اے اوئی مٹی ہے جیڑی نبی پاک دیتی امام حسین نو وطن چھڑ دیا بادشاہ حسین دیتی حضرت ام سلمہ نو نانی یہ مٹی رکھے اجے جدو رنگ سرخ ہو جائے سمجھ جانا جو میں حسین تسا مارے آ گیا ایڈا سونا ماحول مجلس دا شور 5 بندے دے شور مچان دا نام مجلس نہیں ہوندی ایتھے ممبر اگے 5 بندے شور مچا دے پیچھے کسے نو پتہ نہ ہوے ہر پاسوں بھویں ہول ہی ہوے ہائے دی آواز ہوے دلیل ہوندی ہے جو شریف شریفاں نو رون واسطے آئے شور ذاتی تسکین واسطے ہو سکتا ہے جیڑی بکیا چھڑ کے کل ادرات لے دی آئیے وہ تا رومال تیری ہنج واسطے لے کے مہربانی تو اڈی مدد نہ لکھاں سو میں پھر پیاکنا ہے وسدے ویلے نو سن کے رونا 3 شعبان نو رونا سنت رسول ہے کربلا دی مٹی ویک کے رسول 3 شعبان نو رونا شروع کیتا یعنی جبرائیل ذاکر رسول خدا رون والے او تھوڑی ٹھیاں بی بی ہنجوں پاک حسین دی مخدومہ ماں اپنا مقام چھڑ دیتا بابے دے کول آ گئے نبیان دے سردار بابا خوشی دے دن تو اڈے رونے یقیناً کوئی حکمت ہے بابا میں دسو کیوں پہ روندے ہو ہن نبی ذاکر بن گئے بی بی آزادار اے فرمایا جن میں بہوں پیا چمدائیں تسا ماریا جاسی اے بڑے جنازے چیسی یہ دا کسے نہیں جانا اے دی لاش تے گھوڑے بھاج ویسے اے دا غسل دے بدن دا خون ہو سی اے دا کفن کربلا دی خاک ہو سی ان دے بعد اے دے پردہ دار رول ویسے نبی ذاکری سنائی بی بی رننے تے پھر پوچھا ہے بابا میرے پتر دا جرم کی ہو سی کون اجے تک ہائے نہیں کر سکے بی بی جرم پوچھا سیدزادے تے نبی اگے تو چوکھا رو کے آندے نہیں تا بس اتنا ہی جرم ہو سی یہ دی تسا ماں تے بابا علی شاباش آفرین مرحبا اجرکم اللہ بے جرم مارے اجاسی بابا پھر قرآن دا حکم ہے بے جرم غریب نو رونا ثواب ہے بابا اے دسو میں حسن میں مظلوم حسین نو روساں فرمایا نہیں تسا نہیں ہونا بابا تسی علی حسن فرمایا نہیں ساڑھے چو کسے نہیں ہونا بابا اندیاں بہنا تقریباً ہر بندہ رو بیٹھے اگر تھوڑی جی ہائے دی آواز بلند ہو سکے نال اللہ عزادار گواہ بن سکے تو رو کے رسول پہ فرمان دینے اے دیاں بہنا حسن صحیح روسن نہیں مہربانی بھائی بابا اسی ہونا نہیں
اتنا ہی چاہتا ہی اپنے بعد آپ پڑھنے ممبر دین لگا اسا ہونا نہیں بہنا رونا نہیں تے میرے مسافر نو کوئی نہ روسی اپنا مقام ویکھنا رسول فرمایا نہیں اللہ ایک قوم پیدا کرسی جدیاں نسلیں قیامت تک تیرے غریب نو روسن بابا انہاں ویکھیو سی میرا حسین قتل ہوندا فرمایا نہیں سن کے روسن بابا انہوں سن کے قیامت تک رونے مقام آزادار بے شک سن کے رونے ان بی بی فرمایا پھر قرض میں بھی نہیں رکھ دی رونا کیڈی وڈی عبادت ہے آزادار ہونا کیڈا وڈا مقام ہے سار اٹھاونا اگر انہاں سن کے رونا ہے تے میں تواڈی دھی صدیقہ وعدہ بھی کر دیاں قیامت والے دن حساب کتاب تے ہر دونے میرے پتر حسین دے رونا لے ماتمی جتنے تکر عملاں دا حساب دے کے جنت نہ ٹر گئے میں عرش دا ستون پکڑ کے کھڑی رہا تھا بھائی کیا کہنے رو لیا جی عبادت تے ہو گئی پوری شاہ جی بھائی علی عمران قاضی صاحب آؤ ذرا فرمان تے غور کریے خدا دی قسم دل پھٹ دے آؤ خود تصابی کر لویے ذرا فرمان تے غور کرو حساب ہر کسے دے معصوم ہوئی ان جڑے اللہ بنائے اسی سارے غیر معصوم ہاں گناہگاراں حساب ہونے مگر غور کرو کبھی بھی پہ آکھ دین تواڈا ساڈا حساب ہونے جتنی دیر تک ساڈا نام اعمال تلدا راسی حساب ہوندا راسی او کھڑی راسی جنہاں دے واسطے رسول کھڑ دے جتنی دیر تواڈا میرا حساب ہو سی او کھڑے راسن جنہاں دا کھڑا ہونا نبی نو اچھا نہیں لگدا آؤ ایک سیدزادے دی وچھائی ہوئی پھوڑی ایندے تو وڈی شاید مجلس میں نہیں پڑھ سکدا آؤ اپنے آپ نال وعدہ کریے حساب تے ہونا ہے پر معاشرے چینج ہو کے جائیے انہا تھوڑا تواڈا میرا حساب ہوئے توڑے ساڑی وجہ تو حسین دی اماں ڈھیر نہ کھلو یہی ہے میری مکمل مجلس جڑی میں پڑھ چکا سارے میری اپنی ہنج آ گئی اپنی تسکین ہوگی تو سا رو لیا کافی ہے اے ہے ازاداری حسین دی آمد والے دن تے پھر وہ وقت آ گیا جڑا نبی دسے آئی 72 گھنٹے دا پیاسا جمعے دے دن غریب ماریا گیا قبلہ مروجہ ذاکری الفاظ تو ہٹ کے بھائی وسیم باس علی عمران دی میں نہ سادہ لفظاں چہلے سنت مہمانہ واسطے اور انہاں بچیاں واسطے انج پڑھ درانا جمعے دا دن جمعے دی اذان دے ویلے قرآن 2 حصے تقسیم ہویا یعنی بین دے ویکھ دیاں بھرا قتل ہویا ہاں ہاں بے شک تساں حیران ہو کیا کہ 2 حصے پیشی والے 2 حصے ہیں 200 گھوڑا بجدریا تے دیگر 9 حصے ہو گئے بڑی مہربانی 2 حصے اج قرآن تقسیم ہویا یعنی ویر کٹھا تے بہن ویدی رہی جمعہ گزر گیا بہن نہ آئی ہفتہ گزر گیا بہن نہ آئی اتوار والے دن دوپہراں دا ٹائم آئی تے بہن آپے نہیں آئی قاتل لے کے آئے میں 7 مرتبہ مسافر دا چیلم کربلا کر چکا میرے کربلا دے پیدل دے سنگتی مجلس وچ بیٹھن جتھے عالیہ مخدومہ دا خیمہ ہے نا بابا جی جتھے عالیہ لٹی کے بیٹھے رہن اتھو سیدھا راہ کوفے جاندے مقتل اس تو دوسرے پاسے اگر مسلمانہ دا مقصد صرف کوفہ لے جانا ہوں دا اتھو ہی لے جاندے جان بجھ کے رسیاں پوا کے لٹیاں دیاں لیندیاں نو اتھے لے جان جتھے ویران دے جنازے پیان اٹھ دا بانا تے بڑی دور دی گالے میں اکھا نال پڑے آئے بی بی اٹھ رکن دے انتظار نہیں کیتا تے جنازے ویکھ کے لے پئی مک گئی ہے مجلس میں ادھا وین کرنے تے سلام پیا کردہ آج میرا دل ہے قبلہ جی میں علی عمران جی میں بزرگ ذاکر لفظاں نال جنہاں نال پڑھ دے ہن میں ایک لفظ بزرگاں دا سناواں بھائی وسیم باس تواڈے ساڈے بزرگاں بزرگ رو رو کے بیٹھے آدھن کس انداز نال لتھی ہے اسی ذاکر پڑھ دے ہیں لتھے بی بی جی میں حضرت عباس لتھے قبر تے رحمت ہوئے سرکار علامہ آغا نسیم عباس رضوی دی وہ آدھے ہوندے ہیں مثال ٹھیک نہیں انج نہ آکھیا کرو جو جی میں عباس لتھے انج آلیہ لتھے وہ آدھے ہیں عباس علی دا پترے آلیہ علی دی دھیے عباس ایک دن 100 دفعہ گھوڑے تے سوار بھی ہوندہ ہی لاندہ بھی آئی
تے آلیہ ہوئے جنہوں مامل تے بھرا بہندے آن بھرا لہندے آن واہ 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 مرحبا اجرکم اللہ پھر وعدے آن کتھے علی دے پتر دا لانا کتھے علی دیاں دھیاں دا لانا کتھے اٹھ دا قد واہ واہ اے ہے مسافر دی کربلا ایک سطر ہور توڑے ساڑھے بزرگاں جس دوری ذاکری کی تھی بھائی جان دے بزرگ میرے بزرگی کٹھا ملتان خانی وال تو سن تک روز پڑھ دیا میں اس انداز دی ذاکری دا لفظ آکھن لگا علی دی دھیاں لتھیاں تے کافلہ رکیا شمر بے غیرت ایک قلم اٹھایا جیڑا بندہ دا محرم اپنی کنڈ تے اصول دی اور جب نماز پڑھ دائے وہ سر اٹھاوے وہ قلم اٹھا کے علی زین العابدین دے قریب آ کے نفیس کنڈ تے یوم عاشور دی تاریخ دی پہلی سطر لکھی 5 بندے ہائے کرو تو مجلس تمام ہے بزرگ آدھے ان قلم دی نوک تیز آئی کاغذ نفیس آئی کاغذ پھٹ گیا سے آئی لڑن لگ واہ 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 مرحبا مرحبا جرک بڑے حوصلے نال دی بڑے حوصلے نال سے آئی لڑ پئی تے اس پوچھے آئے اے کیوں لتھیاں فرمایا ویران دے حوصلے نال بھائی جان ویران دے جنازے ڈٹھے نے رونا چاندیاں اب اہل سنت جتنے آندے ہو مجلس ہے رون دی ساڑھے ماتم دی وجہ ہے وے ویران دے جنازے تقسیم ہوئے پہن بہنہ رونا چاندیاں تے قاتل آدھے ساڑھے کول ٹائم کوئی نہیں ادھے گھنٹے دی مجلس چھڑ کے ایک سطر بھی آدھا کہنا ٹائم کوئی نہیں آلیہ اپنے علی عمران دی اختیارات دسل بی بی فرمایا سجاد اے جڑے میں ہاتھ پابند کیتی کھلیاں اے اللہ دی مشیت ہے اے توحید نال ساڈا وعدہ ہے میں اللہ دے حکم دی پابند ہاں اینا دی نہیں اینا نو آکھ میری پھوپھی پیا دی اگر ای اور رد دے ہاتھ میں بلند چکیتے اے زمین تو ان نگل ویسی میں شام ویسا بگر پہلے حسین نو روسا میں برانو مل کے اتھو ٹرنے آلیہ گل کی تھی تے ایک دستہ فوج دا سلا رگے ود گیا دے حیاء کرو انہاں کھانا نہیں مگیا انہاں پانی نہیں مگیا وہ منگ دیاں تو اڈے تو رومن پئیاں رومن دے وگرنہ اسی تیرے نال جنگ کرنی ہے لفظ جنگ آیا اس کمی نے کون ہائے کر سکتے پیچھے ہٹ کے فوج دی ہل چلتے بغاوت ویک کے ایک قدم پیچھے ہٹ کے سکے اچھا صرف ایک وین دی اجازت ہر بندہ رو رہے پردے چونیاں ماما بھینا بیٹیاں میرا ہونا تے سوال ہے تو اڈی ہائے نال تائید چاہی دیئے کدی کسے بہن وین یاد کیتا ہے آج پکا لما متے کدی بھرا مرے تے میں رونا پوے بہنہ تصوری بھرا دی موت نہیں کر دی صرف زندگی دی دعا مانگ دیاں ناراض بھائی بھی ہوئے تا صرف دعا کر سے نہیں بول دا مانتے میرا تے اللہ نہ کرے ویر مر جائے جدے گھر وچ مرداں گھر دے آواز نہ سنی ہوئے اس دا رون پورا شہر سنتا ہے علاقے دے لوگاں نو پتہ لگدا ہے بہن جنازے تے روندی پئی ہے غسل کفن ہوندا رہے چاچا جی جنازے تے بہناں دا بیٹا رونا ہو روندا ہے اللہ کسے نو نہ وکھاوے میں گھرو جوان بھرا دا جنازہ چاہے بڑا اوکھا ہوندا ہے بہناں کولو جوان بھرا دا جنازہ لبنا جدو نماز جنازہ دا وقت ہو جائے نا تے رشتہ دار اٹھاون آویں پھر بہنا ہاتھ بنن لگ ویندی نہ لے جاؤ انہیں کوئی نہیں آنا میرے ویر دا جنازہ نہ چاہو میں تھوڑی دیر ویکھن دیو پھر بہنا روندیاں دے سر تے ہاتھ رکھ کے پیار کر کے رشتہ دار جھنک باو جی کوئی نہیں دیندا پیار کر کے بہنا نو بٹھا کے جنازے لے ویندن کیڑا بندہ دے میں شیعہ تے ہائے نہیں کر سکیا جنازے لے جاندن بہنا بیٹھی رہندیاں جنازے چوی ویندن بہنا بہ ویندیاں جنازے ٹر ویندن بہنا بیٹھی رہندیاں کائنات تے ہکو مثال کربلا جتھے جنازے پے رہے تے بہنا ٹر پئیاں واہ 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 مرحبا اجرکم اللہ انج حق غریباں نو رون دا انج حق مسافراں دے واسطے جی آکھاں ایک مثال کائنات اجمل دی کربلا جتھے جنازے پے رہے تے بہنا ٹر پئیاں پہلے اٹھتے عالیہ سوار آگا شیخ عباس کمی جیسے محدث لکھے اٹھ باقی اٹھا نال کوئی گل کی تھی تے اٹھ حیوان رون لگ گئے عالیہ فرمایا علی زین العابدین وقت دی حجت اس اٹھ باقی اٹھا نو کیا کیے جو حیوان رو پن خون رو کے فرمایا حیوان سن جتنا روئے ہو مولا جان دن میری توقع ہی نہیں قبلہ دا خلوص ہے ہر شریف عبادت ہے ہر روز ماحول ایسا مجلس پاک دا نہیں ہوندہ جو جس تل میں ویدہ ہوں دی آنکھ چوبا رشے سجاد فرمایا اماں حیوان پہچان کر گئے
مسلمانہ نہیں سجاتا اے جڑا پہلا اٹھے نا اے باقیاں نو پیادہ اتوان شامی جتنا مار دے رہے تو ساں دوڑنا نہیں تو اڈی کانڈتے امن دیا پلیاں علی دیا دھیاں سوار ہے واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ اٹھ ٹور پہ روایت دا ماحول دس دے جو بین الحرمین 1.5 منٹ دی مجلس باقی ہے ایک پاسے علی ڈٹھے تو 9 حصے چاچا جی حسین دوسری طرف بی بی نگاہ کی تھی جڑے مقتل سن کے رون دے اللہ جانے کتنے حصے چ عباس کربلا دے جتنے شہیدن 122 72 313 ایکو حضرت عباس ہے جڑا جیتھے لتھا یتھائیں دفن ہو اتنے ٹکڑے ان لاش دے جو حسین چاہی کو چلو بٹی بادشاہ دا لکھی ہویا توڑے وسیم بھائی دادا استاد دا بند جڑا شاید بچیاں نو یاد ہوئے او دی 1 سطر پڑھنا 1 سطر نوے دی تے سلام ایک نو تے بھامیں ایک وین آئی آلیا رو کے ٹریاں ٹر دے اٹھ تو غازی تے نگاہ پئی بی بی لاشا لے پاسے روک پیر کے آدن غازی تیرے سہارے آئی جنگلہ چ لٹی گئی عباس تیرے مانتے آئی میں شام پئی وینیاں 2 وین کر کے ٹر دے اٹھ تو ایر نو مخاطب ہو کے آدن آنے در گئی آئی اچھا اجڑ گیا ہے کہ تھے آن کے دے رے لائنی اٹھی ویکھتا سہی او تیریاں بھینا دے اٹھ کی ویشما رٹو رائے نی جانج چاڑ پئیے اللہ مان آفرین مرحبا ایتھے ہی 1 سطر وین دی میں پڑھدا رہا شام تک ہانج نہیں سکنی اپنے بعد اپنے بھائی جان حضرت عباس 17 بنی ہاشم چوں غازی واحد شہیدان جنہاں دا سر گھوڑے دی گردن نال گڈڑی ہے چاہی اسی پڑھ دینے ہاں جو کھلے وال نظر آندے آن تے عباس نیزے تے سوار نہیں ہوندہ ہے قرآن ہے میرے سر تے میں نہ اکھا نال پڑھے ہے کوئی بندہ باجی دل دکھ جاوے کسے سیدہ تو میں معاف کر دے بنا میں نہ اکھا نال پڑھے گرز لگن دے بعد غازی دا سر اس قابل نائی جو نیزے تے سوار ہویا واہ بھائی واہ انج تقسیم آئی کپڑے دی گٹھڑی ہو گٹھڑی گھوڑے دی گردن نال غازی گھوڑے نو حکم دیتا ہے تیز دوڑو سوٹ دے قریب جا جدے تے میرا فضل ماں دی جو لیے چے بج دو یا گھوڑا اٹھ دے قریب آیا ہے غازی گٹھڑی چوں پتر نو ویک کے رو کے پہ پوچھ دن میں کوں فضل دسا تم کہتے ہیں جدہ لٹی دراد ستائی میں کوں حقلا یا حسین ٹھہر بھائی رومن دے 1000 دفعہ رو کے پیا دن میں کم فضال دسا کہتے ہمیں جدہ لٹی ہے دراد ستائی میں کوں حقلا دے دی ہائے میں تکس گیا ہم تو جیندہ کیوں زخمی زہارا جائی کیوں نہیں چادر او لٹیاں گئی ہے تو کیوں نہیں بجایا خیر بھائی جان ادھا منٹ ہور مگدام ناراض نہ ہونا ویرون ادھا منٹ ہور مگدہ اتنے سوال جوابے کیتے ہیں کوئی غازی دے پتر جواب دیتا ہے یا کوئی نہ ٹر دے اٹھ دی کانٹ تو شام غریبان دا حال سنا کے غازی دا پتر رو کے پیادے بابا کے دساں تھی ملنا میں لاش دائی پہنچایا تھی پھر چادرہ کدا لتھیاں آیا جدہ واپس ولے مقتل کہہ سار تے چادر نہیں میں سرہ میں ولے آئیو لٹیاں گئیاں واپس ولے بسم اللہ